صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. نحمده ونصلي على رسوله الكريم. وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم ثم صل عليه. اتھے قائم اس دینی مدرسہ نو اور دینی ادارے نو اللہ مزید عروج اور ترقی عطا فرمائے. جڑے لوگ اس ادارے دے معاون ہیں، اللہ انہاں دے علم چو، عمر چو، عمل چو، آل اولاد وچو، گھر بار چو، رزق حلال وچو اللہ ہور برکتاں عطا فرما دے. اتھے آ کے اس ادارے دے بانی دی یاد بڑی ستاندی. اللہ مولانا خلیل الرحمان رحمت اللہ علیہ نو جنت جو اور بلند مقام عطا فرمائے. وقت چونکہ کافی گزر گئے،
عنوان بیان کرنا چاہنا۔ اشاعت التوحید و سنہ دا ادارہ ہے۔ میں اشاعت التوحید و سنہ دا مبلغ ہوں۔ توحید بیان نہ کریے تو روٹی ہضم نہیں ہوتی۔ اور حضرت قاری صاحب دا حکم ہے کہ میں عظمت صدیق اکبر بیان کر۔ دونوں عنوان میرے اللہ نے توفیق بخشی تو میں بیان کر سا۔ میرے محبوب پیغمبر حضرت سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی جڑی دعوت آئی نا، وہ صرف 4 حرفاں آئی۔ قولوا لا الہ الا اللہ۔ اس دعوت نو قبول کرنا، اس دعوت نو مننا سوکھی گل، اس دعوت نو قبول کرن دا مطلب یہ ہے کہ 360 جڑے جھوٹے معبود بیت اللہ چ رکھے ہوئے انہاں دے گاٹے تے چھری رکھ دیو۔ اپنے باپ دادے دے مذہب نال بغاوت کر دیو۔ اس دعوت نو قبول کرنا آسان گل، سمجھ آ رہی تو میری گل؟ جیلے میرے آقا نے دعوت دیتی نا، سب تو پہلے مشرکین نے میرے آقا نو جسمانی تکلیف دیونی شروع کی تھی۔ پتھراں دی بارش ہو گئی، گلے وچ رسیاں، پیراں چ کانٹے، اور یہ پتھر مارن والا کوئی پرایا نہیں، اے سکا چاچا بھی ہے تے میرے نبی دا گواڈی بھی۔ ایک شخص جڑا پہلے مسلمان نہیں پھر مسلمان ہویا، وہ بیان کردہ، میں مکے دی گلی چ ویکھیا ایک آدمی جا رہا اور لگاتار آواز لگا رہا، قولوا لا الہ الا اللہ۔ ایک بندہ اس دے پیچھے ہے، پتھر مار رہا، پھر ایک پتھر اس دے سرے چ لگا، خون دا فوارہ چھٹیا،
وہ بندہ اتنے بہ گیا. پھر میں ویکھیا ایک چھوٹی جہی لڑکی ہاتھ پانی دا پیالہ لے کے آئی اور بابا بابا آہ کے اس نال چمٹ گئی. اس شخص نے جڑے کلی کیتی خون باہر نکالا ہے. یہ پہلی اذیت ہے جڑی میرے نبی نو دتی گئی جسمانی. سمجھ آ رہی تو پتھراں دی بارش، گلے چ رسیاں، رستے چ کنڈے. یہ پہلی اذیت ہے، روکن دا پہلا حربہ. جیلے مشرکین اس کامیاب نہیں ہوئے نا، پھر مشرکین نے دوسرا حربہ استعمال کیتا، ذہنی اذیت. تساں سن دے پے ہو کہ تھکے بیٹھے ہو؟ میرے نال بولنا تو میں تاں بولنا. ہوں قاری صاحب ہاتھ تے سر رکھ کے ست ستے پے تو تھوڑا جہا جاگو تو تمہیں ویخ کے بھی جاگن. ذہنی اذیت، ذہنی اذیت کے انت کذاب. میں سرگودے دی گلی چ ٹردا پیا ہوا تے مولانا قاری سلیمان صاحب ٹمن یا لیٹی دے گلیاں چ ٹردے پیا ہوئے تے کوئی بندہ آکھے اوے کذاب. ہے قابل برداشت؟ کتنی تکلیف والا جملہ ہے. میں کون، قاری سلیمان کون، مفتی محمد عمر کون، ساری دھرتی ساڈے جیسے لوگاں نال بھر جائے. کعبہ دے رب دی قسم جڑے ریت دے ذرے میرے نبی دے پیر مبارک دے تلے لگدے ہیں، ایک ذرے دا مقابلہ بھی نہیں ہو سکتا. پھر میں کوئی معصوم عن الخطا ہاں؟ میرے کو غلطی نہیں ہوندی. تے جس نو کذاب آکھیا جا رہا وہ معصوم عن الخطا بھی ہے. یہ تھوڑا ذوق ہوئے تو ایک جملہ آکھنا چاہنا. تھوڑی سبحان اللہ دسی بھائی میرا جملہ تو پسند آیا یا نہیں آیا. ایک کذاب دا تانا اس شخصیت نو دتا جا رہا جس دا منن آلہ بھی صدیق اکبر ہے. اس نو آکھیا جا رہا ایک کذاب ہے جس دے منن والے نو قرآن آکھ رہا اولئک ہم الصادقون. ذہنی اذیت دیتی. دوسری آواز آئی انت مجنون، پاگل ہے. من کوئی گلی ٹردیاں پاگل آکھے، کتنی تکلیف ہے ذہنی. بھائی خدا گواہ ہے، لوگوں نے میرے نبی نو تنگ کیتا، لوگوں نے میرے نبی نو تانے مارے، اللہ نے بھی بھائی تسلیاں دیاں حداں مکا دیتی. جڑے اپنے نبی نو اللہ بھی تسلیاں دیتی ہیں. یہ جڑے مجنون آکھیا نا تے میرے نبی تھوڑے جا پریشان ہوئے نا، اللہ نے فرمایا نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون. مولا تو انہی آکھ دیندا تو رب العالمین جو ہویا. فرمایا نہیں، اپنے سونے نو تسلی دینی ہے، قسمہ چاہ کے دینی ہے. من قلم دی قسم ہے، اور جو کچھ قلم سے وہ لکھتے ہیں مجھے اس کی قسم ہے، میں دو قسمہ چاہ کے میرا سونا تین یقین دیوانا تو مجنون نہیں. نہیں تھوڑی سبحان اللہ صحیح نکلی، اس واسطے نہیں نکلی کہ حالے میں پورا ترجمہ نہیں کیتا.
हाले मैं पूरा तर्जमा नहीं किया, पूरा तर्जमा कर सा तो फिर मजा आसी। मा अंता बेनेमत रब्बिका, वाह मेरे मौला, मा अंता बेनेमत रब्बिका, पता नहीं मेरा इशारा समझ रहे हो कि नहीं समझ रहे हो। मा अंता बेनेमत रब्बिका, बे मजनून दो कसमा चाह के यकीन दीवाना, तू मजनून नहीं, उसकी दलील है वे असा तेन कुरान जैसी किताब दिती है, कुरान असा मजनूना नू देने होंगे। बेनेमत रब्बे का होर ही माना हो सकता, बेनेमत रब्बे का तो बहुत सारी शैयां ने, अम्मा बेनेमत रब्बे का फहदिस, तेन असा कुरान जैसी किताब दिती है, ये असा मजनूना नू देने होंगे। असा तेन नबूवत दिती है, नबूवत असा मजनूना नू देने होंगे। असा तेन रिसालत दिती है, रिसालत मजनूना नू देने होंगे। तू अंगली उठा देवें असा चन्न नू दो टुकड़े कर देंगे। ए मोइजे असा मजनूना नू देने होंगे। जमीन दियां पस्तियां तू चाह के, जमीन दियां पस्तियां तू चाह के अर्श दी बुलंदियां तक असा मजनूना नू ले जाने होंगे। मा अंता बेनेमत रब्बिका, उन्हें ताने मारे, अल्लाह ने तसलियां दी। ये ताने क्यों मारे जा रहे हैं? मेरे नबी दा पैगाम के आई, ला इलाहा। एक आवाज आई, अंत शायर, शायर है, शेरो शायरी करता रहता है, शायर है। अल्लाह ने भी जवाब दे के ना मुशरिकीन दे दंद खट्टे कर दिते। खुदा दी कसम है, मजा ही आ गई। अल्लाह ने फरमाया वशुअराओ यत्तबिउहुमुल गावून, मेरे नबी नू शायरा दियो। ओ पागलो, मेरे नबी नू शायरा दियो। शायर तो मुबालगे करते हैं, मुबालगे समझ दो कौन समझ दे। इस नाल मैं पसीना पूछ लवां, हुण तो है ही मेरा। चलो शुक्र है, तो मौलवियों को शय करनी मुश्किल बड़ी। इन्ना इसका बदला मेरे को ला लेना कहने, मौलवी एडे कच्चे नहीं होंगे। मुबालगा समझ दे, हद तू वधावना, हकीकत के खिलाफ गल करनी, बढ़ा चढ़ा के गल करनी। शायर तो मुबालगा करती है, मेरा मौजू नहीं ने, मैं इस पासे टुर पैंदा। शायर तो कहते हैं इस्लाम जिंदा होता है हर करबला के बाद। शायरों का की क्यों भाई, करबला तू पहले इस्लाम मर गया ही, फिर बाद जिंदा किन्नी हो गया, हुकूमत खत्म हो गई। हुकूमत हजरत हुसैन दे खानदान को ला गई, उस तो बाद भी 3 साल उवा हुक्मरान रहा। लेकिन शायरी है ना, इस्लाम जिंदा होता है। शायर तो मुबालगे करती हैं, महबूब होवे ना तवे दे पिछले पासे आ, तो शायर आते तू तो 14वीं का चंद है। शायरों का क्या, 3 फुट का कद होवे, तू सरू कद दे। शायर तो मुबालगे करती है। जेडे पढ़े लिखे लोग नौजवान बैठे हो, शायर इंज मुबालगा करते हैं। एक शायर अपने महबूब की जुदाई का जिक्र करता, भी मेरा महबूब मेरे तो जुदा हो गया, फिर मैं रोवन लग गया, मैं कितना रोना। सुनो जरा, आधा एक दिन रोया मैं हिजरे यार में, 9 समंदर 200 नाले 8 नदियां बह गई। चल भाई,
شاعروں کا کیا ہے؟ شاعر تو مبالغے کرتے رہتی ہیں. تو سرائکی ہو نا، مولانا تو سرائکی نہیں، مجمع کوئی سرائکی ہے؟ سرائکی میں آپ سرائکی کو نہیں، لیکن یہ شعر میں کسی اخبار پڑھیا، من پسند آ گیا، ذہن چ بہ گیا. وہ شاعر آدھا میرے محبوب دا گھر من کنیے نہ لبسی. وہ دا گھر کتھے محبوب دا؟ ذرا سنو. آدھا کیویں ساکوں یاد نہ راسی تیڈے گھر دا رستہ، کیویں ساکوں یاد نہ راسی تیڈے گھر دا رستہ، ترائے تاں صرف جنگل آسن دوں تا صرف دریا. چنگی جاتے بھائی گھارش معبود، دوں تا سارے جنگل آسن ترائے تا سارے. شاعروں کا کیا ہے؟ شاعر تو مبالغے کرتے ہیں. پاگلو، میرے نبی کو شاعر کہتی ہو؟ میرا نبی تو 16 آنے تول کے بات کرتا ہے. میرا نبی تو حقیقت کے مطابق بات کرتا ہے، تو میرے نبی کو شاعر کہتی ہو؟ پھر اسی آیت اللہ نے فرمایا شاعر جو کہتے ہیں وہ کرتے نہیں. شاعر جو کہتے ہیں وہ کرتے نہیں، اور میرا نبی کہتا کم ہے کر کے زیادہ دکھایا کرتا ہے. تو میرے نبی کو شاعر کہتے ہو؟ امت نو آکھیا 5 نمازاں پڑھو، خود کتنیاں پڑھ کے وکھائیاں؟ 6. وَمِنَ اللَّيْلِ فَتَہَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ. تہجد بھی واجب ہے. بت نمازاں 8:30 پڑھیاں جی اساں پڑھتے ہیں؟ اساں ساڈے بھی شامل ہاں، اساں بھی اس معاشرے دے ایسی ہاں. مطلب سن سمجھو میں تہاڈے نال دا پیا تے میں وچوں باہر ہاں. نو، اساں سارے اس حمام وچ ننگے ہاں. ساڈا نماز وچ خیال اور پاسے ہوندا، ساریاں بھلیاں یا گلاں نماز یاد آ. اے ساڈی نماز. اور میرے آقا دی نماز، پیر سج گئے، ایڈا لمبا سجدہ کیتا، حضرت عائشہ نو شک پہ گیا کہ دائیں روح تا نہیں نکل گئی. حضرت عائشہ نے پیر دا انگوٹھا نپ کے ہلایا. آپ نے اگوں اکوٹے نو حرکت دے کے آکھیا دسیا عائشہ جڑا تیرے دل وچ خیال ہے او نہیں. آپ نے حرکت دیتی انگوٹھے. اتنا طویل سجدہ، اتنا طویل قیام، قوما جلسہ. شاعر جو کہتی ہیں کرتے نہیں. میرے نبی کو شاعر کہتے ہو؟ میرا نبی کہتا کم ہے. اے ہن جڑی میں گل کرن لگا انشاءاللہ تو آنے دا بڑا سرور آئے گا، لیکن تو دونوں ہاتھ بلند کر کے سبحان اللہ کھڑ. ہے وعدہ؟ ہے وعدہ؟ اللہ نے فرمایا وَالشُّعَرَاءُ یتبعُہم الغاوون. شاعراں دے پچھوں گمراہ لوگ ٹردے نہیں، تے میرے نبی دے پچھوں ابو بکر و عمر جیسے لوگ ٹردے نہیں. میرے نبی دے پچھوں عثمان ذوالنورین ٹردئی، میرے نبی دے پچھوں حیدر کرار ٹردئی، میرے نبی دے پچھوں طلحہ تے زبیر ٹردئی، عبد الرحمن ابن عوف ٹردئی، حبشے دا بلال ٹردئی. میرے نبی کو شاعر کہتے ہو؟ اے ذہنی اذیت دیتی. شاعر ہے، جادوگر. اے بھی حربہ ناکام ہو گیا. مشرکین نے تیسرا حربہ استعمال کیا، لالچ. مکے دی جس لڑکی تے ہاتھ رکھ شادی کروان واسطے تیار ہاں، جتنی دولت منہ چوں منگنی ہی منگ.
عرب دی حکومت چاہنا تیرے سر تے تاج رکھ دینے ہاں. اللہ اکبر. عورت، دولت، حکومت، اے حربہ بڑا ڈاڈا، خدا دی قسم ہے بڑا ڈاڈا حرب. بڑے بڑے لوگ تلکے بھائی. ہن بھی اج کئی مولوی ہیں، مولوی تو نہیں، انہوں کا نام مولوی ہے، وہ حکومت دے پچھو پھر رہندے جا سخیا رائے خدا تیرا اللہ ہی بوٹا لائے. کئی ہیں دعا کرو مولوی بگڑے نہیں. اے بگڑے ایڈا بھیڑا نا خدا دی قسم ہے. اے وجلے قرآن دیاں تعویلاں کردہ نا. امام اعظم جا رہے ہیں تے بارش آئی تے تلکن آئی. ایک بچہ جا رہا ہے چھوٹا جہا وہ تلکیا. امام صاحب فرمایا سنبھل کے چل، پھسل ویسے تلک ویسے. اس کا امام صاحب تساں سنبھل کے چلیا کرو. میں تلک گیا تا کوئی گل نہیں، جو تساں تلک گئے تا پوری جماعت تلک گئی نا، قوم تلک گئی نا. اگل دیڑے فیس بک تے ایک مولوی دی میں تقریر سنی. اللہ اکبر. وہ آدھا حکومت کرن دا اختیار کس نو ہے؟ قرآن آدھا زادہ بسطتاً فی العلم والجسم. حکومت وہ کرے جس دا جسم ٹھیک ہوئے، نس سگے، بھج سگے، ترکڑا ہوئے، او حکومت کرے. اے آکھ کے مولانا آکھ رہے ہیں ہن تساں دسو عمران خان دا جسم ٹھیک ہے کہ مولانا فضل الرحمان دا ٹھیک ہے؟ اے مولوی بگڑے نہیں شال. زے منبر صوفیو ملا سلامے. علامہ اقبال نے آکھیا ملا اور صوفی کو میرا سلام ہو، ہمیں دین کی باتیں بتاتا ہے. ولے تعویل شان در حیرت انداخت، خداو جبرائیلو مصطفیٰ. مزے دی گل نہیں آئی بھی کسی عالم نو بھی سمجھ نہیں آئے. کوئی تو پچھو یار گل کرو. فارسی ہے. علامہ اقبال آدھا جیڑے مولوی تعویل کردہ نا قرآن دی تعویل کردہ، رب بھی حیران ہو جاندہ، جبریل بھی حیران ہو جاندہ تے مصطفیٰ بھی حیران ہو جاندہ. بول کتھو رہا ہے. حضرت شیخ القرآن مولانا غلام اللہ خان رحمت اللہ میرے تفسیر دے استاد ہیں، مولانا دے بھی استاد ہیں. اللہ انہوں دی قبر نو منور فرمائے، رحمت دی برکھا برسائے. فرمانے انہوں نے پاکستان بندا پہ آئی نا تا پنڈی شہر اعلان ہویا سپیکر تے، آج شام لیاقت باغ فلاں مولانا صاحب تقریر کرے سن تے قرآن چو ثابت کرے سن کہ قائد اعظم محمد علی جناح دے ہاتھ ہاتھ دیو. قرآن چو اساں حیران، قرآن اتریا 14 صدیاں پہلے، قائد اعظم صاحب آئے ہون انہاں دا ذکر قرآن بڑی دنیا گئی. مولانا وقت سورت طٰہٰ دی آیت پڑھی وَضْمُمْ يَدَكَ إِلَىٰ جَنَاحِكَ. اتھے حضرت موسیٰ علیہ السلام نو اللہ آکھرین اپنا ہاتھ اپنی بغل میں لے جاؤ. جناح میں نا پر، جناح میں نا بازو، جناح میں نا بغل، اپنا ہاتھ اپنی بغل میں لے جاؤ. نکالو گے تو چمکنے لگے گا. یہ عہد میں نا مولوی صاحب کیا وَضْمُمْ يَدَكَ إِلَىٰ جَنَاحِكَ، اپنا ہاتھ جناح دے ہاتھ دو. ولے تعویل شان در حیرت انداخت، خداو جبرائیلو مصطفیٰ. حکومتاں جسم تے ملدی ہوندی ہیں. حکومتاں چلو علم تے ایک معیار ہویا، علم جسم کیڑا معیار ہے؟
पता नहीं तुसां उस पहलवान नूं जाणदे हो कि नहीं जाणदे, बड़ा मशहूर पहलवान है अमरीके दा कि पता नहीं लंदन दा, ਉਹਦਾ बड़ा जिस्म खूबसूरत है, जान सीना। अल्लाह दी कसम है पाकिस्तान दे सियासतदानां नूं चाट मारे 5 परतालियां खावें, वत उस नूं हुकूमत ना दे देवी। जिस्म उसदा सोना, इन्ना लिल्लाहि इन्ना इलैहि राजिऊन। औरत, दौलत, हुकूमत, मेरे नबी ने फरमाया दुनिया की दौलतों की बात करते हो, मेरे दाएं हाथ पे सूरज का निजाम और मेरे बाएं हाथ पे चांद का निजाम ला के रख दो, फिर भी नगमा तौहीद में फर्क नहीं आएगा। नहीं आएगा। इत्थे मैं ज़िमनन एक गल करना चाहना, इस्तिदलाल करना चाहना। मुशरिकीन मक्का दा दीन झूठा आई, मुशरिकीन मक्का दा दीन शिरकी आई, मुशरिकीन मक्का दा दीन कुफरी आई, मुशरिकीन मक्का दा दीन गलत आई। उन्हां गलत दीन नूं बचाण वास्ते कुर्बानी दिती। औरत, दौलत, हुकूमत, तू सच्चे दीन नूं बचाण वास्ते भी कुर्बानी देण वास्ते तैयार नहीं। उन्हां झूठे दीन नूं बचाण वास्ते कुर्बानी दे दिती। लड़कियां जांदियां जान, दौलत जांदी है जाए, हुकूमत जांदी है जाए, साडा झूठा दीन बच जाए। इस दावत नूं मनना आसान आई। अपने झूठे माबूदां दे गले ते छुरी रखनी है। प्यू दादे दे मजहब नाल बगावत आई, सौखा नहीं इस दावत नूं मनना। हुण मैं लान लगा जे जोड़, दूए मौजू नूं मैं हुण जोड़न लगा इस नाल। इस दावत नूं मनना आसान नहीं। इसे वास्ते मेरे नबी ने फरमाया, मैंने जिस किसी पर दावत ईमान को पेश किया वो हिचकिचाया, पीछे हटा, मोहलत मांगी, मौजज़ा दिखा, निशानी दिखा, मशवरा करूंगा, बाबा से पूछूंगा, फिर कलमा पढ़ूंगा। पता नहीं समझे भी हो कि यार कोई। उम्र कितनी है? 6 साल। रहता किनके घर में है? खाता पीता कहां से है? तू मसनूई फजाइल दियां दास्ताना घड़ियां तेरियां मौजां लगी हुई, तेरियां लगी हुई मौजां। एक अख तू बंद की हुई है, त्राय अली, अबू बकर, उमर, उस्मान बंद। एक अख तू खुली रखी हुई है, हजरत अली। अली हर फजीलत हजरत अली वास्ते, हर अजमत हजरत अली वास्ते। इन्ना त्राय ते तबर्रा। मेरी मजबूरी है, मैं अहले सुन्नत हां, मेरी मजबूरी है। मेरी एक अख दा नूर अबू बकर है, मेरी दूसरी अख दा नूर हैदर करार है। तेरी मजबूरी कोई नहीं, तू इन्ना ते तबर्रा कर लेना, सारियां अजमत उन्हां वास्ते बयान कर देना। मेरी मजबूरी है, मैं अहले सुन्नत हां। मेरी एक अख दा नूर फारूक आज़म है, मेरी दूसरी अख दा नूर हजरत हुसैन है। मेरी एक अख दा नूर सैयदा आशा है, मेरी दूसरी अख दा नूर सैयदा फातिमा है। मेरी यह मजबूरी है। हजरत अली दे पैर दियां जुतियां मेरे सिर दा ताज, हजरत अली दे कदमां दी मिट्टी मेरी अख दा सुरमा, हजरत अली दी जुतियां दे तस्मियां नाल मेरा ईमान बनिया होया है। हजरत अली दी अदना जई तौहीन बंदे नू गुमराह कर दिंदी।
اللہ محفوظ فرمائے، اللہ محفوظ فرمائے۔ حضرت علی بہت اعلیٰ ہیں، بہت اونچے ہیں، بہت افضل ہیں، بہت عظیم ہیں، بے شک آکھو یار، زور نال بولو۔ حضرت علی عظمتوں والی ہیں، حضرت علی کی خدمات گنی بھی نہیں جا سکتی، اسائیں مندے ہیں، لیکن حقائق دا منہ نہ چڑھا۔ حقائق بڑے کوڑے ہوندے نہیں، انہاں نو بیان کرنا بھی اوکھا ہی تے سننا بھی اوکھا ہی۔ حقیقت دے میدان وچ میں نے جس کسی پر ایمان کی دعوت کو پیش کیا وہ ہچکچایا، پیچھے ہٹا، مشورہ کروں گا، معجزہ دکھا، نشانی دکھا، بابا سے پوچھوں گا، پھر کلمہ پڑھوں گا۔ فرمایا اس دھرتی پر صرف ایک آدمی ہے، اس کے سامنے میں نے کہا میں اللہ کا نبی ہوں، اس نے نہ معجزہ مانگا، نہ نشانی مانگی، نہ پیچھے ہٹا، نہ مشورے کی مہلت مانگی، اس نے ایک لمحہ ضائع کیے بغیر کہا جو تو اللہ کا نبی ہے تو ابو بکر تیرا پہلا امتی ہے، ابو بکر تیرا پہلا امتی۔ اس نے پہلے مرحلے میں کلمہ پڑھا۔ حقیقت کو کون جھٹلا سکتا ہے؟ اس حقیقت کو جھٹلاؤ نا۔ میں کدی کدی تھوڑی جی لکا کے گل کرنا، پھر میں سامعین نو آدھا میں لکا کے کرنا، تساں پردے لاؤ، ادو تو پردہ ہٹاؤ، اسے لطف بڑا ہے، لطف بڑا ہے۔ ہن میں ذرا گنتی گنن لگا، تساں پہنچدا چلا جانا، میں کہندا ذکر کر رہا ہوں۔ کدی مسلمان 40 ہیں، پھر 313 ہوئے، سمجھ آئی تو سبحان اللہ تاکھو یار۔ پھر اے درخت دے تلے 1400 ہوئے، پھر اے فتح مکہ دے دن 10,000 ہوئے، پھر آخری حج عرفات دے میدان 1,00,000 ہوئے۔ آج 1.5 ارب کلمہ پڑھنے والے کتنے؟ 1.5 ارب تمن دے لوگوں۔ بندیالوی پوچھنا چاہندا اس 1.5 ارب دا ہک کون ہے؟ بولو ذرا بولو، گنتی شروع تا کرو نا یار، اور کداؤں تا گنتی شروع کرو نا۔ اے 1.5 ارب دا ایک کون ہے؟ ابو بکر ہے، او اس امت دا پہلا مومن۔ علماء بیٹھے یہ بھی جان دیں تو میں بھی جان دوں، تھوڑا جہا امت دے علماء درمیان اختلاف ہے کہ پہلا مومن کون ہے، حضرت خدیجہ، حضرت علی، حضرت صدیق اکبر یا زید ابن حارثہ؟ یہ اختلاف ہے۔ کچھ جادن سیدہ خدیجہ، کچھ جادن حضرت علی، اکثریت آدھی ہے صدیق اکبر، زید ابن حارثہ۔ امام اعظم امام ابو حنیفہ رحمت اللہ علیہ نے انہاں چاروں قولائیں تطبیق دے دیتی، ایسا معنی کر دیتا بے چاروں قول اپنی اپنی جگہ تے صحیح ہو گئے۔ اے امام صاحب دا کمال ہے، اے امام صاحب دی ذہانت ہے، متانت ہے۔ امام صاحب فرماتے ہیں لڑن دی کیڑی ضرورت ہے، میں حل کر دینا۔ عورتوں میں سب سے پہلے خدیجہ، بچوں میں سب سے پہلے علی، غلاموں میں سب سے پہلے زید، اور آزاد مردوں میں سب سے پہلے ابو بکر۔ یہ چاروں قول اپنی اپنی جگہ تے کیا ہو گئے، حل ہو گئے۔ امام اعظم نے فرمایا
रहमतुल्लाह। एक गल मैं करना चाहता, मैं बड़ा कम इल्म आदमी हाँ, कम इल्मा कम फहमा, बड़ा नलायक जी आदमी। एक गल मैं करना चाहता, पसंद आ जाए आख्या है बंदयाल भी चंगी गल कर गई है, तवज्जो तुहाडी। बंदयाल भी आखदा एक कोई मसला नहीं। एक दिन पहले मोमिन कौन होया, एक दिन पीछे कलमा किस पढ़िया, हफ्ता पहले किस पढ़िया, हफ्ता पीछे किस पढ़िया, एक घंटा पहले किस पढ़िया, एक घंटा बाद किस पढ़िया, एक कोई मसला नहीं। मसला यह है किस दे कलमा पढ़न नाल नबूवत दी कंध मजबूत हो गई। किस दे कलमा पढ़न नाल मेरे नबी नू तकवीयत मिली। औरत दे कलमा पढ़न, औरत दे कलमा पढ़न, औरत बाहर दे मुआशरे च, बाजार च, गलियां च के तामुन कर सकदी ते औरत तो अक्सर होंदी भी उस पासे जेड़े पासे खावंद हो। मैं पाकिस्तान दी औरतों की गल नहीं कर, हज़रत शेखुल कुरान मौलाना गुलामुल्लाह खान रहमतुल्लाह अलैह आखदे हैं कि मैं मुल्तान तकरीर की थी ते मैं तकरीर ला तनकिहुल ओ मैं आयत पढ़ी ते शाह अब्दुल कादिर दा हाशिया पढ़िया। इस आयत के उतरने से पहले मोमिन और मुशरिक में रिश्ता नाता जारी था। इस आयत से हराम ठहरा मर्द या औरत में से किसी ने शिर्क किया तो निकाह टूट गया। शिर्क ये अल्लाह की सिफ्त किसी और में जाने, मसलन ये कहे उसे भी मेरी हालात का पता है, या उसको पुकारे मुख्तार जान कर शिरक कीता, निकाह टूट गया, खत्म हो गया। हजरत शाह कुरान ने मैं हाशिया पढ़िया सुबह के टाइम, मैं अमीर शरीयत हजरत सैयद अताउल्लाह शाह बुखारी रहमतुल्लाह अलैह नू मिलन गया। वो जिंदा हैं, मिलन गए। उन्होंने पता भी राती जलसा होया ते शेखुल कुरान तकरीर की। उन्होंने एक बंदा मुठियां भरदा पिया शाह नू। मैं जूं वड़िया ना बैठक च, उस बंदे मन वेख्या ना पिछा मंज लगा दीवार थे कीता, उस मसनूई ड्रामा किया, पिछा मंज लगा। शाह और आख्या की होया जी? उस आख्या शाह जी है जिहड़ा मौलवी आ रहा ना, इस राती बड़े निकाह तरोड़े ने, इस राती बड़े निकाह तरोड़े ने। शाह का फिर शाह आए ना, शाह आख्या शाह अब्दुल कादिर दा हाशिया सुनाया उसी आई। मैं आख्या जी डाढा सुनाया। वो बंदा दा शाह जी राती 1 बजे का वक़्त मैं घर गया, मेरी बीवी सुती पई आई, मैं उसनू उठाया, वो अखी मलदिया मलदिया उठी। मैं आख्या 10 अकीदा के आ, अकीदा दस अपना। उस आख्या होश च है, पागल हो गया, सौन दे। मैं आख्या अकीदा दस। मौलवी आख्या मर्द औरत में से किसी ने शिरक किया तो निकाह टूट गया। शाह जी मैं 3-4 बारी जो जोर पाया ना, उस पासा परतिया। उस आख्या जेड़ा अकीदा तेरा उआ मेरा, जेड़ा अकीदा तेरा उआ मेरा। छह साल का बच्चा दुश्मन को हटा सकता है? नहीं। मशवरा दे सकता है? नहीं। गुलाम की अरब के मुआशरे में क्या हैसियत है? और ये 38 साल दा जवान मक्के च कपड़े दियां 4 दुकाना, शादी शुदा परियों दा आदमी, इस दे कलमा पढ़न नाल नबूवत दी कमर
مضبوط ہوئی بئی طور ایک کلمہ پڑھ کے باہر نکلیا، حضرت عثمان نو نار رلا کے لے آیا۔ پھر گیا حضرت طلحہ نو لے آیا، پھر گیا حضرت زبیر نو لے آیا، پھر نکلیا عبد الرحمن ابن عوف نو لے آیا۔ جنہ 10 صحابہ نو میرے نبی نے جنت دی بشارت دیتی ہے نا، 10 صحابہ نو، انہاں وچوں 6 صحابہ ابو بکر دی تحریک نال مومن بنے۔ ابو بکر دے کلمے پڑھن نال کنڈ مضبوط ہوئی۔ ایک اور گل بھی کرنا چاہنا، لیکن ہے تھوڑی جی نازک جی گل، یعنی اللہ کرے تو سمجھ آ جائے، سمجھ آ سو۔ میں آکھیا یہ کوئی مسئلہ نہیں، ایک دن کلمہ پہلے کس پڑھیا، ایک دن بعد کس پڑھیا، ہفتہ پہلے کس پڑھیا، ہفتہ بعد کس پڑھیا، کوئی مسئلہ نہیں۔ مسئلہ یہ ہے کہ جس دے سامنے میرے نبی نے توحید دی دعوت دیتی، اس قبول کرنے چ دیر کتنی لائی، قبول کرنے چ دیر کتنی لائی۔ ادوں دعوت آئی، ادوں صدیق اکبر نے اس دعوت نو قبول کر رضی اللہ تعالی۔ کیوں بے ٹمن دے لوگوں، یہ جڑے سارے نماز پڑھنے ہیں، اللہ تو ان سارے نو توفیق عطا فرمائے۔ جتنے مواعد ہو، نماز دا مزہ ہے ہی مواعد واسطے۔ مشرک دی کیڑی نماز ہے، ایاک نعبد و ایاک نستعین تے بیر ون کے غیراں کول مدد۔ نماز تا ہے ہی مواعداں دی، جڑے پڑھ دے نہیں۔ ہاں کچھ اساں غلط گائیڈ کر دیتا، اساں علماء نے، خطیبہ نے، اساں کہ تو توحید منی، شرک نے نہ کریں دا، ہون تین جنت جو کون روکے؟ یہ ایک کدائیں فرشتیاں روک لیا نا، دھکا مار کے وڑ جائیں جنت وچ۔ یہ اساں یہ پڑھایا نجات زکات، آکے زکات ساڑے دشمن دے من، اساں موائدہ اشار۔ کئی ذمہ دار چپ کر گئے ہو یار، سپ سونگ گیا نے اشار مین کے دن مین کے دیتا کرو، مین کے وہ دو بوریاں گنیاں اسے جو کتنا نکل دا مین کے دیو۔ اور توڑے علاقے جڑے مدرسے ہیں، اے بڑا تلہ گنگ دا علاقہ، مدارس دے لحاظ نال بڑا سرسبز و شاداب علاقہ ہے، بڑے مدرسے ہیں۔ توڑے اسٹمن روڈ تے مدرسہ ہے، مولانا سلیم اللہ خان صاحب۔ تلہ گنگ لوگ تے ونہار دا مدرسہ ہے، مولانا سیف اللہ صاحب۔ بہار آئیے بہار، خود ٹمن دا مدرسہ ہے، اور ہی بڑے مدرسے ہیں، لیٹی مدرسہ ہے۔ انہاں نال تعاون کیتا کرو، یہ صدقہ جاریہ ہے۔ یہ کیا ہے؟ اگلے جڑے میں قید آباد ایک دکان تے بیٹھا، اتنے 3 عورتاں آ گئی منگن والیاں، اس 3 نو 10,000 روپے دیتے۔ میں آ کے انہوں کیوں دیتا ہی؟ آ کے آ جو گئی، میں کہتا پیشہ مارن ایو ایک صندوقڑی رکھ، آ کے میں تو تقریباً 1000 روپے دے چھوڑے نا، میں 1000 روپے رکھنا اس صندوقڑی، مہینے دا بنے 30,000 تے پہنچا کسی مدرسے چ، انہوں نے دے رہے ہیں تو پیشہ مارن۔ ایک گینگ ہے، اے منگتیاں دا گینگ ہے، انہوں دے پچھو ایک انہوں دا سربراہ ہوندا، انہوں نے تو پیسے دے رہے۔ صدقہ کیتا کرو یار، صدقہ کیتا کرو۔ اور لوگو او ٹمن والے ہو، صدقہ کیتا کرو۔ ساری پیسے لا دیتے ہسپتالاں چ، آپریشناں تے، ڈاکٹراں نوں دے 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 کے ختم ہو گئے ہو۔ کدی اس پاسے خیال نہیں آیا کہ کائنات کے سب سے سچے انسان نے کہا تھا الصدقات
دافع البلیات، صدقے مصیبتوں کو ٹال دیا کرتے. ادھے طرح کدی خیال ہی نہیں آیا یار. ہسپتال ونجن تو پہلے صدقہ دے، ڈاکٹر صاحب دے جان تو پہلے صدقہ دے کہ یا اللہ میں ڈاکٹر کو جا رہا سنت سمجھ کے، ورنہ دوائیاں وچ کچھ نہیں پیا، شفا دیڑی والی ذات تیری ہے. اور غریب لوگو جڑے غریب بیٹھے ہو 500 400 دن دا کمائندے ہو، تساں بھی صدقہ دیتا کرو، بھاویں 10 روپے دیو، صدقہ دیتا کرو. میں نے سمجھ نہیں آئی یار بھئی ایک کس مسئلہ کڈھیا بھئی صدقے چ بکرا دیونا، پتہ نہیں کس سے مسئلہ کڈھیا، تے دیونا بھی کالا تے سری دیونی. او کوئی شریعت نہیں آتی، او کوئی شریعت نہیں آتی. اس دے گھر آٹا کوئی نہیں، اے بکرا دیتی کھلاتا بے تو گوشت کھا. اس کو سردیاں دے کپڑے کوئی نہیں، کمبل کوئی نہیں، تو اس نو گوشت دیتی کھلاتا، سری کھا. کمبل دی ضرورت ہے کمبل دے دو، اس دے بچیاں دی کتاباں دی ضرورت ہے کتاباں دے دو، آٹے دی ضرورت ہے آٹا دے. صدقے کیتا کرو صدقے. رستے چو تکلیف دے شے نو ہٹانا بھی صدقہ. اگو سنیا ہے ذرا، اگو سنیا ہے. میرے آقا نے فرمایا جے کوئی شے کول نہیں ہے نا، اپنے بھرا نال ہس کے گل کیتی کر، اے بھی صدقہ. ذرا اگو سنیا ہے ذرا. دکان تے بہ کے جڑی کمائی کرنا تے اپنے بال بچیاں نو کھوا رہے ہیں، اے بھی صدقہ. حالانکہ انہوں نے کھوانا ہی کھوانا ہے، اس دو تے بھی صدقے دا ثواب. نماز دے اندر پہلی صف دی جڑی فضیلت ہے، اس تے جڑیاں رحمتاں وس رہیاں، پچھلیاں ساریاں صفاں مل جان، اس پہلی صف دی رحمت دا مقابلہ نہیں ہو سکتا. میرے آقا نے فرمایا میری امت دے لوگاں اگر پہلی صف دی فضیلت دا، عظمت دا، رحمتاں دا پتہ لگ ونجے نا، مسیت وچ جھگڑے ہوویں میں باونا پہلی صف وچ، جنہیں تساں جمعے والے رہ دیو میں کھلونا پچھلی صف وچ. آدھو کہ نہیں آدھے؟ وجہ اگلی صف وچ جگہ خالی ہو ونجے نا، تو چل لگا تو ون. پھر لوگ آکھیں قرآن اندازی کرو، جہندہ نہ نکلے او باوے. بس میری تقریر کے آخری الفاظ تے میں بڑے جوبن تے ختم کرنا چاہتا. جیڑی رحمت، جیڑی عظمت پہلی صف نو حاصل ہے، پچھلیاں ساریاں صفاں مل کے اس رحمت تی عظمت نو نہیں پہنچ سکدیاں. اگر یہ گل صحیح ہے تو بندے عالمی آدھا اس امت دی پہلی صف ابو بکر ہے. ابو بکر اس امت دی پہلی صف ہے، پہلی صف ابو بکر ہے. بعد سارے کلمہ پڑھیا، سب تو پہلے کلمہ کس پڑھیا؟ اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمان. وما علینا الا البلاغ المبین. الحمدللہ رب العالمین، والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ واصحابہ اجمعین. ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار. اللہم یا ارحم الراحمین ارحم علینا یا حی یا قیوم برحمتک نستغیث. اللہم اغثنا غیثا مغیثا، اللہم اغثنا غیثا مغیثا، اللہم اغثنا غیثا مغیثا. یا اللہ خوشگوار بارش عطا فرما، یا اللہ رچدی پچدی بارش عطا فرما. ایسی بارش جیڑی ساڈے مکاناں واسطے، رستیاں واسطے، جانوراں واسطے، زمیناں واسطے
فصلوں واسطے نفع مند ہووے، یا اللہ ایسی بارش عطا فرما۔ یا اللہ اس مدرسے نو قیامت دی صبح تک قائم رکھ، انہاں نو کسی دا محتاج نہ کر، اپنے دروازے دا محتاج رکھ۔ یا اللہ مولانا خلیل الرحمان صاحب دے درجات جنت وچ ہور مقام اور اعلیٰ فرما دے، اور افضل فرما دے، اور اچے فرما دے۔ اس ٹائم جڑے لوگ اتھے مدرس ہیں، پڑھا رہے ہیں، حضرت قاری صاحب ہیں، محتمم صاحب ہیں، اللہ انہاں دیاں محنتاں نو قبول و منظور فرمائے۔ وصلی اللہ تعالی علی خیر خلقی محمد وعلی آلہ واصحابہ اجمعین آمین برحمت۔